محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 0300617141. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم۔ اذا تتلی علیہم آیات الرحمن خروا سجدا وابکیا۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچو جس پر رحمت مقام ذیشان نو میں اس وقت تواڈے گوش گزار کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا 16واں سپارہ، سورت دا نام سورہ مریم۔ اللہ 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 والو، قبل اس دے کہ میں اپنی گزارشات اور معروضات نو پیش کرا،
جب تلک مینوں اور دعانوں اللہ دے اس پاک گھر دے اندر بیٹھن دی توفیق نصیب ہوئے اتنی دیر تک حامدن سراپا گوش بن کے بیٹھنا اور اللہ دی رضا واسطے بیٹھنا۔ قرآن دیو پروانیوں تقریباً پچھلی رات دا ٹائم ہو چکے ہے اور اے ٹائم جیڑا ہوندا ہے اے رب دے سامنے گڑ گڑاند ہے، رب دے سامنے آنسو گراند ہے اور اپنے خالی دامن نو رب دے سامنے پھیلاند ہے۔ دعا کرو اللہ میری حاضری اور تواڈی تمام دی تشریف آوری نو اللہ شرف قبولیت اور شرف قبولیت دے نال نوازے۔ قرآن دے و پروانے ہو میرے تو قبل دیگر علماء کرام دے تسا نے خطابات سماعت فرمائے نے، میری مراد محترم جناب پروفیسر عبدالرزاق ساجد صاحب، مولانا ابراہیم محمدی صاحب اور دیگر خطباء اور میرے تو بعد انشاءاللہ الرحمن تواڈے محبوب خطیب حضرت مولانا ناصر مدنی صاحب وہ اپنے خیالات دا اظہار فرمانگے اور میری اور تواڈی اس ملاقات دا سبب میرے برادر محترم اور تواڈے اس علاقے دے عظیم خطیب میری مراد صاحبزادہ مفتی کفایت اللہ شاکر صاحب بڑے نے، اور ویسے ہر خطیب دا اپنا اپنا ایک انداز ہے، اپنی اپنی طبیعت ہے۔ حقیقت بات ہے کہ میں جمعرات نو بہت کم ٹائم دینا کیونکہ اگلا دن جمعہ دا بھی ہوندا ہے، جمعہ پڑھانا ہے۔ تو برادر محترم دا فون گیا، کہنے لگے کہ یزدانی صاحب تسی جتھے بھی ہو فی الوقت سیالکوٹ پہنچو، تو میں 9 گھنٹے دا سفر طے کر کے تواڈے اس شہر دے اندر تواڈے سامنے حاضر خدمت ہاں۔ دعا کرو، حقیقت بات ہے تھکاوٹ بڑی ہے لیکن تواڈا اے پیار، تواڈی محبت اور میرا ایمان ہے کہ انشاءاللہ اے قرآن جیڑا ہے اے ساریاں تھکاوٹا اتار دے گا انشاءاللہ۔ تو قرآن دے ہو پروانے ہو، میں بار بار نہیں تو انہوں کہنا، 2 باتاں دا تسا نے خیال رکھنا ہے۔ میں قرآن پڑھا، بار بار پڑھا، جیدوں پڑھا، قرآن سن کے تے گج وج کے سبحان اللہ کہنا ہے۔ کی کہنا ہے؟ ایک دے انشاءاللہ سبحان اللہ کہو گے تے تواڈے محل دے اندر اللہ رب العزت ایک درخت دا پودا لگا دیں گے، ایک درخت لگا دیں گے، اور وہ درخت تواڈے سیالکوٹ دے درختاں جڈا نہیں بلکہ حدیث دے الفاظ نے وہ درخت اتنا پیارا اور اتنا اہم درخت ہے کہ جدیاں جڑا سونے دیاں نے، اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ ایک برق رفتار تیز گھوڑا دوڑان والا ہوئے اور وہ شخص اپنی سواری نو گھوڑے نو دوڑائے، اور اس درخت دی ایک شاخ جیڑی ہے او دی لمبائی تک پہنچنا ہے، اے دی شاخ دی لمبائی تک آقا علیہ السلام فرماندے نے کہ اے برق رفتار تیز گھوڑا دوڑان والا شخص جیڑا ہے
ایک 100 سال دا عرصہ تے گزار سکتا ہے لیکن اس درخت دی ایک شاخ دی لمبائی تک نہیں پہنچ سکتا تے وہ آکھیا ہے کہ سبحان اللہ کی آکھیا ہے میں چاہنا کہ پچھلی رات دا ٹائم میں سبحان اللہ تسی کہیں دے جاؤ تے رب تواڈے نام دیاں او جنت دے اندر درخت لگاندا جائے پودے لگاندا جائے تے جیڑی جنت ہے او سانو الاٹ ہوندی جائے میرے ویر میرے برادر قرآن سن کے تے کی آکھنا ہے گج کے بولو کی آکھنا ہے سبحان اللہ اور میری زبان تے بار بار امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر العلا شمس الزہا والی بطہا پیغمبر رب ارض و سما اور صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ ماشاءاللہ شیرو گج وج کے درود پڑھ لو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام پاک بار بار آئے گا تے میرے مصطفیٰ دا نام پاک سن کے تے گج وج کے درود پڑھنا ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور قرآن دے پروانیوں جیڑا میں مضمون تو اڈے سامنے بیان کرن لگا اے مضمون بڑا اہم ہے مضمون بڑا پیارا ہے اور ذرا غور کر لینا خشیت الہی یعنی اللہ کو لو ڈر کے انسان دی اکھ دے وچوں ایک مکھی دے سر جنہ موٹا ایک قیمتی آنسو گرد ہے اور اللہ رب العزت انسان دے سارے گناہاں تے معافی دے قلم پھیر دیندے نے تو میاں آج دا میرا عنوان ہوئے گا قیمتی آنسو کی عنوان ہے پچھلی رات دا ٹائم ہے عنوان کی ہے اور گج کے بولو شیرو کی عنوان ہے قیمتی آنسو تے ذرا آج رب دے سامنے اے اپنی آنکھ دے وچوں ایک قیمتی جا آنسو گرا دے تے اپنی او میاں 50 سالہ زندگی 60 سالہ زندگی 40 سالہ زندگی دے جیڑے پاپ کیتے ہی جیڑیاں غلطیاں تے خطاواں کیتیاں او میاں اے جہنم جیڑی 50 سال تک اینو جلاندہ رہی ہیں اور بڑے بڑے سمندر تے بڑے بڑے دریا جیڑے نے اینو بجھا تے ختم نہیں کر سکتے لیکن ایس کتاب دے اتارن والے دی قسم ہے تیری آنکھ دے وچوں ایک مکھی دے سر جنہ موٹا اتھرو بعد وچ گرے گا اللہ جہنم دی اے 50 سالہ اے جہنم دی آگنو اے جلان والیا اس جہنم دی آگنو ایک آنسو دے نال اللہ ختم فرما دین کے آؤ ذرا رب دا قرآن سن لو آواز آندی ہے مولا فرما دینے ذات تطلع علیہم آیات الرحمن خر سجدا وابکی اذا تطلع علی ترجمہ نوٹ کر لو اذا تطلع علیہم آیات الرحمن اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اذا تطلع علیہم آیات الرحمن جدوں تو ان دے سامنے جس وقت ان دے سامنے میرے قرآن دیاں آیات نو تلاوت کرنے اذا تطلع علیہم آیات الرحمن جدوں میرے بندیاں دے سامنے رحمان دیاں آیات نو تلاوت کیتا جاندے آیات الرحمن خر سجدا وابکی
سونیا محبوبہ میرے بندے جدوں تیرے کولوں میرا قرآن سندے نے آیات رحمان سندے نے تے خر سجداں وبکیاں اے روتے ہوئے گڑ گڑاندے ہوئے رب دے سامنے ڈگ پیندے نے او میاں سر سجدے وچ رکھ دے نے تے روئی جاندے نے جے قیام چ کھلوتے نے تے تد وی روئی جاندے نے پچھلی رات دا ٹائم جے گھر جناب بیٹھے نے انہاں دی اکھ کھل جاندی ہے تے خرو سجد وبکیاں میرے ویر میرے برادر اے رب دے سامنے کھلوتے ویروں دینے تے سر سجدے وچ رکھ کے ویروں دینے گڑ گڑان دینے میرے ویر میرے برادر اجے نہیں سمجھ آئی تے امام ابن قیم کہو رحمہ اللہ تعالی علیہ انہوں نے اے رون دیاں آنسو گران دیاں 10 شکلہ بیان کیتیاں نے بولو کنیاں 10 شکلہ بیان کیتیاں نے او میاں سب تو پہلے نمبر تے بعض دفعہ انسان کسے تے ترس کھاندہ ہے حالاں تکلیف دوسرے نو پہنچی ہے دکھ کسے دوسرے نو آیا ہے عذیت کسے دوسرے نو آئی ہے لیکن اے ویخ دے تے رو پہندہ ہے ترس کھا کے تے رو پہندہ ہے میرے ویر میرے برادر اور دوسری قسم جیڑی ہے ویخ لے بعض دفعہ بندہ ڈر کے رو پہندہ ہے نمبر 3 انسان تے کوئی مصیبت آ جائے کوئی پریشانی آ جائے تے انسان تد بھی رو پہندہ ہے اور چوتھے نمبر تے انسان خوشی دی اندر بھی رو پہندہ ہے انسان تسی آکھو گے یزدانی خوشی اندر کی میں رو پہندہ ہے میں تینو حدیث چو ثابت کر دے وا صحیح البخاری دی روایت ہے میں نو یاد آیا ایک دن میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اج تشریف فرمانے تے ایک نکر ویچنا میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام دا ایک پیارا جا ساتھی ہے اے دا نائے عبی بن کعب ہائے ہائے کہہ لو رضی اللہ تعالی عنہ اے بھی تشریف فرمانے بیٹھے نے تے عرشہ تو جبریل آ جاندہ سونیا ہائے ہائے سونیا محبوبہ ساتھیاں نو کدی تسی قرآن سنان دے ہو صحابہ سن دے نے کدی نماز فجر کدی جناب نماز مغرب کدی عشاء اور کدی خطبات دے اندر تسی قرآن تے سنان دے ہی رہن دے ہو لیکن سونیا انہا ساتھیاں چو انہا پروانیاں چو آج تو آڈے رب نے ایک دا نام لے کے آکھے ہے ایک دا نام لے کے آکھے ہے کہ سونیا ہائے ہائے آج تو سانا اے عبی بن کعب نو قرآن سنانا ہے عبی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آج انو قرآن سنانا ہے تے انج نکر چ میرا عبی بیٹھا ہے آقا فرماندے نے عبی ہائے ہائے اے عبی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ ذرا آگے تشریف لیا عبی بن کعب تشریف لیا ہے جی سونیا محبوبہ کی حکم ہے کی آڈر ہے تے آقا فرماندے نے عبی آج مینو میرے رب نے پابند کر دیتا ہے آج میرے رب نے میری ڈیوٹی لا دیتی ہے کہ سونیا قرآن تے تسی سنان دے ہی رہن دے ہو تے آج تسی میرے عبی بن کعب نو قرآن سنا دے
ہائے ہائے تے ابئی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آندے نے سونیا محبوبہ کیا میرے رب نے میرا نام لے کے آکھے ہے؟ تے آقا فرماندے نے ہاں ابئی رب نے تیرا نام لے کے آکھے ہے کہ سونیا ابئی بن کعب نو قرآن سنا دیو تے ابئی بن کعب اینی گل سن دے نے تے رو پیندے نے خوشی دے آنسو گر جاندے نے تے میرے مصطفیٰ کی پڑھ دے نے آواز آندی ہے فرمایا لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین والمشرکین منفکین حتعتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب القيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة جگان دے پیر علیہ السلام او سیال کوٹیا آقا علیہ السلام سورہ بینہ پڑھ کے تے ابئی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نو سنون لگ جاندے نے تے میرا ابئی نالے سنی جاندے نالے روئی جاندے نالے سنی جاندے نالے آنسو گرائی جاندے او میاں تو ساری رات جلسے سندا رہینے ساری رات کانفرنساں سننے ساری رات پروگرام کردہ بھی ہے تے کرانا بھی ہے لیکن کدی تیری آنکھ جو آنسو ڈگی ہی نہیں کدی تیری آنکھ وچوں رب کو لو ڈر کے آنسو گری ہی نہیں ہنس کے وقت ٹال جانا میرے ویر میرے برادر پتہ اے لگا کدی انسان خوشی وچ وی رو پیندا اور نمبر 5 کدی انسان تے کوئی ایسی مصیبت آئے دکھ آئے تے انسان اس مصیبت نو ویکھ کے رو پیندا تسی آکھو یزدانی دلیل کی ہے اے وی صحیح البخاری دی روایت ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انج کر کے اپنے لخت جگر نو اپنے نور نظر نو جناب ابراہیم نو انج ہتھاں تے اٹھایا اور پروانیو سیال کوٹیو جگاں دے پیر علیہ السلام نے انج اپنے ہتھاں تے اٹھایا تے ابراہیم جیڑا آخری وقت کوئی سانے میاں انہوں کون اکھے انجنی تے انج کر انہوں کون اکھے انجنی تے انج کر او چاہے تے نبی دے ہاتھ وچوں لے جائے او میاں آستہ ابراہیم دی روح پرواز کر جاندی ہے تے جگاں دے پیر علیہ السلام نے انج کر کے اپنا ہاتھ جیڑا اپنے نور نظر ابراہیم دیاں اکھاں تے رکھ دیتا ہے اکھاں تے بند کر دیتیاں تے جگاں دے پیر علیہ السلام دیاں اکھاں ڈول پیندیاں نے اکھاں تریپ ڈول پیندیاں نے اکھاں چو اتھرواں دیاں لڑیاں برس پیندیاں نے صحابہ آندے نے سونیا محبوبہ فدا کا ابی و امی یا رسول اللہ سونیا محبوبہ کی ہویا آج تے تو اڈیاں اکھاں چو بھی آنسو آگا نے سونے آج تے تسی بھی رو پائے ہو تے آقا فرماندے نے اے رونا او رونا نہیں اے تے موت نو یاد کر کے رونا ہے آج ابراہیم نہیں رہا ایک وقت آنا آمنہ دا لال بھی چلا جائے گا میرے ویر میرے برادر چھٹے نمبر تے انسان کسے دی موافقت کر کے تے رو پیندا
کسے نو ویکھیا کہ روئی جاندا ہے تے او وی رو پیندا ہے 7ویں نمبر تے انسان تے کوئی غم آئے تے انسان رو پیندا ہے 8ویں نمبر تے میاں منافقت دا رونا 9ویں نمبر تے کرائے دا رو پیندا ہے تسی آکھو گے کرائے دا ہاں ہاں محرم دے دن ہوندے نے تے کئی لب جاندے نے کئی بولو کرائے تے بھی رون والے اور بولو تے صحیح کرائے تے رون والے لب جاندے نے اور میاں پر 10ویں نمبر تے جیڑا رون ہے وہ ہے اللہ کو لو ڈر کے انہاں سارے آنسواں چو انہاں سارے رون دے وچو افضل ترین اگر کوئی رون ہے تے او اللہ دے عذاب کو لو ڈر کے خشیت الہی اور اللہ دے کولو ڈر کے رونے اور اللہ اعلان فرما رہے ہیں فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ وَلِمَنْ خَافَ سیال کوٹیا غور کر لے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان اور جیڑا آدمی رب دے سامنے کھڑا ہون تو ڈر گیا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ جیڑا بندہ میدان محشر تو ڈر گیا کل قیامت دے دن تو ڈر کے تے رو پیندا اور رب کعبہ دی قسمیں ایدہ آنسو گرانا اللہ نو اینا محبوب ہے اینا پیارا ہے اللہ رب العزت دے نال وعدہ کر لیندے نے اے میرے بندیا آج میرے کولو ڈر کے تے رو بھی آئے آج میرے کولو ڈر کے آنسو گرا دیتے نے تے کل قیامت آلے دن فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ میں تینو 2 جنتاں دا وارث بنا دے مانگا 2 جنتاں پتہ اے لگا اے رون دی قیمتی تو روئے تے 2 جنتاں دا وارث بن گیا ہے تو آنسو گرائے نے تے 2 جنتاں دا وارث بن گیا ہے اے دیکھ لائے دی قیمت کتنی ہے اے رون دی قیمت کتنی ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان قرآن دے پروانی ہو آجے نہیں سمجھ آئی ایک اور مقام نوٹ کر لاؤ اے پارا 7واں آواز آندھی ہے مولا فرماندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ جدوں تیرے کولوں اے قرآن سن دینے پچھے کھلوتے ہوندے تے قرآن سن دینے تو جمعہ دا خطبہ دینا اے قرآن سن دینے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا سونیا محبوبہ جدوں تو انہاں ول ویکھیں گا انہاں ول نظر مارے گا جدوں انہاں دے چہریاں نو تکیں گا جدوں انہاں ول ویکھیں گا تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا
مما عرفو سونیا اے روئی جاندے ہونگے اے قرآن سن کے تو روئی جا رہے نے عذاب قبر نو یاد کر کے روئی جاندے نے عذاب جہنم نو یاد کر کے تے روئی جاندے نے موت نو یاد کر کے تے روئی جاندے نے اپنے گناہ نو یاد کر کے تے روئی جاندے نے ترا آئینہم تفیض من الدمع مما عرفوا من الحق یقولون ربنا آمنا سونیا کلا انہا دا رونا ہی نہیں بلکہ اے جو تو آنا اے سمجھ دینے جو تو بیان کرنا اے سن دینے سونیا جو تو بیان کرنا انہوں غور نال انہوں توجہ نال انہوں کامل انہماک نال انہوں کامل یکجہتی دے نال اے سن دینے تے رون دینے او میاں پہچان لیں دینے تے رون لگ جان دینے جیدوں بھی سن دینے تے رو پہن دینے ترا آئینہم تفیض من الدمع مما عرفوا من الحق یقولون ربنا تے سوریا جدو اینا دے سامنے حق بیان کرنے جدو اینا دے سامنے حق نو پیش کرنے یقولون ربنا تے آندے نے اے اللہ اسی تیرے اتے ایمان لے آئے آمنا فاکتبنا اللہ سانو لکھ لے انہا دے ویچ مع شاہدین جنہاں نے ایمان دیاں گوائیاں دیتی ہیں اللہ اللہ قرآن دے او پروانے ہو اجے نہیں سمجھ آئی تے آؤ ایک اور مقام نوٹ کر لو اور خدا دی قسمیں رب بھی تعجب کر دے افسوس کر دے کہا دے تھے بعض دفعہ سی پروگرامہ تے جانے ہیں اور جمعہ دے خطبے اور بعض دفعہ لوگ اسی جاندے نے تے رب خدا دی قسم افسوس کرتا اے ہے رب دا قرآن یزدانی اپنے کولو گل نہیں کردا اے رب دا قرآن ہے ہسنا تیرا رب نو پسند او بولو پسند ادھر قرآن دی تلاوت ہو رہی ہوئے تو ہسی جائے ادھر جمعے دے مسائل بیان ہو رہے ہوں تو ہسی جائے اے رب نو پسند نہیں تو اسی آنکھو گے کتھے لکھے ہے اے سن لے رب دا قرآن آواز آندھی ہے فرمایا افمن ھذا الحدیث تعجبون تو کی ہو گیا جے تو آنو اے رب کہہ رہے رب تعجب کر رہے افمن ھذا الحدیث تعجبون اور لوگوں اے رب اعلان کر رہے ہیں تسی جمعہ دا خطبہ ہسی جا رہے ہو فکر آخرت دا عنوان ہے تسی ہسی جا رہے ہو تاس تو مس نہیں ہو رہے فرمایا افمن ھذا الحدیث تعجبون وتضحكون ولا تبكون اور فرمایا ہسی جاندے اور روندے کیوں نہیں اے رب کہہ رہے ہیں اے قرآن ترجمے والا قرآن لے کے تسلی کر لینا فرمایا افمن ھذا الحدیث تعجبون وتضحكون ولا تبكون ہسی جا رہے ہو قرآن سن سن کے ہسی جا رہے ہو مصطفیٰ دے فرمان سن سن کے ہسی جا رہے ہو وتضحكون ولا تبكون
اوے حسن والیا کدی رو بھی پیا کر ہس دئی رہنے تے کدی اپنے گناہاں نو یاد کر کے رو بھی پیا کر جے رون نہ آئے تے رون والی شکل ہی بنا لیا کر اور میرے ویر میرے برادر جے سمجھ نہیں آئی تے حدیث بھی سن لے ایک دن میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انج ممبر تے تشریف فرمانے تے جگان دے پیر علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا اس خطبے دے اندر مردوی نے سارے ساتھی نے صحابہ موجود نے تے بیبیاں بھی نے صحابیات بھی نے تے ایتھے مردوی نے جمعہ دا خطبہ جگان دے پیر علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے تے اس حدیث دیاں راوی نے جناب سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ زجل مسلمون زجتن المسلمون زجدن آقا علیہ السلام دا خطبہ دے رہے جگان دے پیر علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے تے فرمان دیا نے کوئی آنکھ ایسی نہیں جیڑی آنکھ دے وچو اتھرو نہ ڈگیا ہوئے کوئی آنکھ ایسی نہیں جیڑی آنکھ روئی نہ ہوئے کوئی ایسا چہرہ نہیں سی جیڑا آنسواں نال تر نہیں سی ہویا زجل مسلمون زجتن مردان دا بھی اے حال ہے تے بیبیاں دا بھی اے حال ہے بیبیاں بھی روئی جاندیاں نے تے مرد بھی روئی جاندے نے صحابی بھی روئی جاندے نے تے صحابیات بھی روئی جاندیاں نے زجل مسلمون زجتن میرے ویر میرے برادر میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اور لوگوں دو قطرے گج کے بولو دو قطرے اللہ نو اینے پیارے نے اینے محبوب نے ہائے ہائے اللہ عظیم البرتر نو اینی چیز کوئی محبوب ہی نہیں یہ دو قطرے آقا علیہ السلام فرماندے نے ایک او قطرے جیڑا شہادت دے وقت مجاہد دے بدن وچوں نکل دے تے اے دے خون دا قطرہ زمین تے بعد وچ ڈگ دے اللہ اے دے سارے گناہانوں پہلے معاف فرما دیندے نے سبحان اللہ تے دوسرا قطرہ جگان دے پیر علیہ السلام فرماندے نے عینن بقد من خشیت اللہ عین بقد من خشیت اللہ جگان دے پیر علیہ السلام فرماندے نے اور پروانیوں دوسرا قطرہ ہوئے عین بقد من خشیت اللہ جیڑا رب دے کولو ڈر کے تے اکھ دے وچوں ڈگ پیندا خدا دی قسمیں اس قطرے دی قیمت اتنی ہے کہ پوری دنیا دے ہیرے جوہرات پوری دنیا دے سونا چاندی پوری دنیا دی دولت اکٹھیاں ہو جان پر اس قطرے دی قیمت نو نہیں پہنچ سکتے بے شک عین بقد من خشیت اللہ فرمایا رب کو لو ڈر کے مکھی دے سر جنہ موٹا اتھرو جدو زمین تے ڈگ دے اور خدا دی قسمیں میرے شیخ بیٹھے نے مولانا زاہد اقبال صاحب انہاں نو پوچھنا حدیث دے الفاظ نے ایک قطرہ جدو ڈگ دے نا قطرہ زمین تے ڈگ دے
تے اللہ رب العزت اپنے ایک فرشتے دی ڈیوٹی لگا دیندے ہیں. سبحان اللہ. کی دی ڈیوٹی؟ او بولو کی دی ڈیوٹی؟ فرشتے دی ڈیوٹی. اللہ فرماندے نے اے میرے فرشتیا. جی اللہ جی کی حکم ہے؟ فرمایا او دیکھ سیال کوڑ دے جامعہ تعلیم الاسلام دے اندر میرا بندہ بیٹھا ہے تے آج میرے کو ڈر کے تے رو پہ آئے. ایدہ قطرہ زمین تے ڈگیا. بولو قطرہ زمین تے ڈگیا. اللہ فرمان دینے اے میرے فرشتیا جا اس قطرے نو اٹھا کے لائے. ہائے ہائے اللہ اس قطرے دا کی کرنا ہی. فرمایا جا نہ جا اس قطرے نو اٹھا کے تے لایا. اے آیا ایک قطرے نو اٹھایا تے ایک چھوٹی جی پوری بنا کے نا تے رب دے سامنے پیش کر دیندہ. ہائے ہائے تے اللہ رب العزت اس قطرے نو اپنے عرش دے تھلے رکھ لیندے نے. کل قیامت دا دینے او میاں حساب و کتاب شروع نے تے جتھے کسے بھی کم آونا و امی و ابی و صاحبتی و بنی. او میاں کسے کم نہیں ہوانا. ایتھے ماں چھڑ جائے گی, باپ تیرا جدائیاں دے جائے گا, او بیوی محبتہ کرن والی وہ بھی چھڑ جائے گی, اولاد تیری چھڑ جائے گی. وَأُمِّي وَأَبِي وَصَاحِبَتِهِ وَبَنِي سارے چھڑ جان گے تے ترازو لگ گئے. بولو ترازو. ترازو لگ گیا ہے اور میاں نیکیاں بدیاں تولیاں جا رہیاں نے تے اے دیاں نیکیاں کٹ گئیاں نے تے گناہ ہی گناہ نے. دوسرے پرڑے دے اندر گناہاں والا پرڑا جیڑا پاری ہو جاندہ ہے, نیکیاں والا پرڑا ہلکا ہو جاندہ ہے. تے اے شرمندہ ہو کے نا انج کول کھلو گیا ہے تے کام میں تھے کوئی بھی نہیں آیا. نہ دولت کم آئیاں, نہ مربع کم آئے, نہ کوٹھیاں کم آئیاں, نہ جائیداداں کم آئیاں, نہ فیکٹریاں کم آئیاں, کوئی کم نہیں آیا. اے ہن نیوی پا کے کھلوتا ہے. شرمندگی بڑی ہے تے عرشاں والے خدا دے سامنے کھلوتا ہے. گناہاں والا پرڑا پاری ہے, نیکیاں والا پرڑا ہول ہے. اللہ فرماندے نے اے میرے فرشتے ہو جی اللہ جی کی حکم ہے, کی آڈر ہے؟ فرمایا میرے اس بندے دا ایک قطرہ سی, میرے اس بندے دا ایک آنسو دا قطرہ ہے, انہوں اٹھا کے لے آؤ. اے آنسو دا قطرہ پیش کیتا جاندہ میاں دوسرے پرڑے دے اندر, نیکیاں والے پرڑے دے اندر انہوں رکھ دیتا جاندہ. اور سیال کوٹیاں جتھے ماں کم نہیں آئی, جتھے باپ کم نہیں آیا, جتھے تیریاں فیکٹریاں تے بلڈگاں کم نہیں آئیاں, جتھے تیریاں جائیداد کم نہیں آئیاں, اور جتھے تیریاں علامہ ناصر مدنی صاحب, علامہ ناصر مدنی صاحب, ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ, جتھے سارے ہی چھڑ گئے تے کوئی بھی. توجہ بھئی میری طرف اتنا پیارا مضمون ہے, ہونے نو خراب نہ کرے آجے, تو آڈی بڑی مہربانی. توجہ میری طرف, جتھے سارے ہی چھڑ گئے تے کوئی بھی کم آیا نہیں. خدا دی قسمیں اوتھے اگر کم آیا تے تیرے آنسو دا قطرہ آیا ہی.
نیکیاں والا پرڑا پارا ہو جاندہ ہے اور اللہ رب العزت انہوں ایس آنسو دے اور قطرے دے پاروں اللہ رب العزت جنت دا داخلہ نصیب فرما دیں گے۔ میرے ویر میرے برادر اجے نہیں سمجھ آئی تے ایدی حدیث سن لا، میرے تے دوڑے پیر و مرشد علیہ السلام نے فرمایا او 7 قسم دے لوگ اور جنہاں نو کل قیامت آلے دن اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمان گے تے دعا کر اللہ انہا خوش نصیبہ وچ سانو بھی شامل کر لے۔ اللہم جعلنا منہم، اللہم جعلنا منہم، اللہ سانو انہا وچ شامل کر لے۔ میرے ویر میرے برادر جگان دے پیر علیہ السلام نے فرمایا وَالرَّجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَازَتْ عَيْنَاهُ، فرمایا او آنکھ جیڑی او آدمی جیڑا اللہ دے کولو ڈر کے رون والا، رب دے عذاب کولو ڈر کے رون والا، جہنم دے عذاب کولو ڈر کے رون والا، قبر دے عذاب کولو ڈر کے رون والا، فرمایا وَالرَّجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَازَتْ عَيْنَاهُ، ویکھ لو دا ملک نہ پیائی او دا قیمت او دی کنی لگی ہے۔ کل قیامت والے دن اللہ رب العزت اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ میرے ویر میرے برادر ایتھے ویاں سودا قطرہ ہے آجے سمجھ نہیں آئی، میں اپنے مضمون نو اختصار والے لے آواں۔ او خدا دی قسمیں کتے آقا علیہ السلام روئی جا رہے نے، آقا نماز اندر کھلوتے قیام اندر کھلوتے تے تد روئی جا رہے نے، سر سجدے وچ رکھے ہے تے جگان دے پیر علیہ السلام تد روئی جا رہے نے۔ دیکھ لے ذرا تے تکلا میرے ویر میرے برادر، میں نو یاد آیا جگان دے پیر علیہ السلام حدیث باغ دے اللفظ نے ایک رات نا آقا علیہ السلام ساری رات قیام کیتا ہے، قیام دی اندر ہی کھلوتے نے تے ایک آیت بار بار پڑھی جا رہے نے، بار بار پڑھی جا رہے نے، بار بار تلاوت کری جا رہے نے تے آقا پڑھ دے نے تے نالی رو پہندے نے ان تو عذبہم فإنہم عبادکا، ان تو عذبہم فإنہم عبادکا وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ جگان دے پیر علیہ السلام اکو ایت نو بار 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 آقا پڑھی جا رہے نے ان تو عذبہم فإنہم عبادکا، اے عرش والے ربا اگر تو انہاں نو عذاب دے میں تے تیرے بندے نے، اللہ تے نو پچھن والا نہیں، اگر عذاب دے میں تے تد بھی تیرے نے، اگر معاف کر دے میں تے تد بھی ہائے، اگر تو عذاب دے میں تد بھی تیرے نے، اگر معاف کرے تد بھی تیرے نے، اللہ تینوں پچھن والا کوئی نہیں۔ فرمایا ان تو عذبہم فإنہم عبادکا وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ پروانے و قرآن دیو اے دیکھ لا میرے مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کدی سر سجدے چ رکھے ہیں۔ خدا دی قسمیں میں نو حدیث یاد آ گئی، جناب سعد رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک دن جگان دے پیر علیہ السلام اینج مکیوں مدینے دی طرف آ رہے نے، مکیوں مدینے دی طرف۔ اللہ اپنے نا جیڑے تیرے بندے بار بار جا رہے ہیں اللہ انہوں نے بار بار نصیب فرما۔ اللہ جنہ دی قسمت اجے تک نہیں لکھیا اللہ انہوں نے بھی اپنے گھراں دی زیارت نصیب فرما۔
اے برادر محترم ماشاءاللہ ہو آئے نے اللہ اینا دا جانا اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرما ہائے ہائے جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اسی مکیوں چلے تے مدینے دی چاند ساتھی نال نے تے رستے دی اندر ایک مقام زو آ جاندہ ہے فرماندے نے اس مقام تے آقا علیہ السلام نے سواری روکتی سواری آقا علیہ السلام نے سواری روکی تے روک کے تے جگاں دے پیر علیہ السلام انج ساتھیاں نے بھی سواریاں روک لیاں آقا سواری تو اترے ساتھی بھی سواری تو او بولو ساتھی بھی سواری تو ساتھی بھی اترے او بھئی توجہ ادھر ساتھی بھی اترے آقا بھی اترے تے جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ آندے نے کہ تھوڑی دیر آقا علیہ السلام اتھے بیٹھے رہ کافی وقت بیت گیا کافی ٹائم گزر گیا تے آقا نے انج ہاتھ پھیلائے نے تے دعا کری جا رہے سبحان اللہ دعا کری جا رہے نے نالے روئی جا رہے نے اور اچانک آقا علیہ السلام نے اپنا سر جیڑا ہے اس سجدے وچ رکھ دیتا ہے تے سجدے چ رکھیا تے زاروں کے تار رون لگ گئے آقا علیہ السلام زاروں کے تار سر سجدے اندر رکھ کے تے رون لگ گئے اور کافی دیر تک روندے رہ اور پھر سر اٹھایا تے جگاں دے پیر علیہ السلام اسے حالت اندر پھر بہ گئے ہاتھ پھیلا لے تے رب دے سامنے او میاں سوال کرن لگ گئے تے نالے روئی جا رہے نے کافی دیر بیت گئی جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ آندے نے پھر جگاں دے پیر علیہ السلام نے اپنا سر سجدے وچ سٹیا اور کافی دیر تو بعد اٹھایا تے ساتھی قریب آئے سونیا محبوبہ کی گل ہے اج بڑی پریشان ہو بڑی غم زدہ ہو تے آقا فرماندے نے اے میرے او پروانے ہو اج مینوں اپنی امت یاد آ گئی اج مینوں اپنی امت یاد آ گئی تے میں انج کر کے سواری تو اتریا تے اتر دیاں رب دے سامنے دعا شروع کر دیتی رب دے سامنے دعا کردا رہیا پھر میں اپنے رب دے سامنے سر سجدے وچ رکھیا تے پھر رونا شروع کر دیتا پھر روئی جا رہے ہیں اپنی امت واسطے معافی دا سوال کری جا رہے ہیں تے عرشاں والے خدا نے جبریل نو بھیجیا ہے جبریل آئے تے انہاں آگے مینوں تسلیاں دتیاں آگے آکھیا سونیا محبوبہ تواڈے رب نے اعلان کر دیتا ہے سونیا اپنا سر سجدے بھی جو اٹھاؤ میں تواڈی امت دا ایک حصہ معاف کر دیتا ہے تے آقا علیہ السلام فرماندے نے میں پھر اٹھ کے بیٹھا پھر میں منگنا شروع کر دیتا پھر ہاتھ پھیلا کے رونا شروع کر دیتا جبریل پھر آئے تے آگے آندے نے سونیا رب نے تواڈی امت دا ادھا حصہ ہی معاف کر دیتا ہے تے آقا فرماندے نے میں اپنا سر دوبارہ سر سجدے وچ رکھ دیتا ہے رب دے سامنے شکریہ ادا کرن واسطے نالے امت لئی روئی جانا نالے شکریہ ادا کری جا رہے ہیں نالے روئی جا رہے ہیں نالے رب دے سامنے شکریہ ادا کری جا رہے ہیں اللہ عظیم البردر نے جبریل نو پھر بھیج دیتا ہے جبریل جا نہ جا میرے پیغمبر نو پیغام سنا دے سونیا محبوبہ اپنا سر اٹھاؤ کل قیامت والے دن میں اوویں ہی تانوں راضی کر لواں گا جویں تسی آکھو گے تے رب دا قرآن اعلان کر رہا فرمایا والضحیٰ واللیل اذا
سجا ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فہدا. اور قرآن دیا پروانیاں آخری باتاں نوٹ کر لے میں گل مک دی مکا دیواں میرے ویر میرے برادر کتے آقا علیہ السلام نو پیغام مل جاندے سونی محبوبہ جی اللہ جی کی حکم ہے کی آڈرے فرمایا آج مکہ چھڑ دیو تے ہجرت کر کے جانا آج مکہ چھڑ دے وہ نکل جاؤ نال صدیق نو لے لیا دے جگان دے پیر علیہ السلام انج پچھلی رات دا ٹائم ہے اب پروانیاں پچھلی رات دا ٹائم ہے آقا علیہ السلام نے اپنے صدیق نو نال لے تے انج کر کے بیت اللہ دے قریب آگے تے زاروں کے تاروں لگ جاندے نے آقا روئی جا رہے نے آقا آنسو گرائی جا رہے نے تے آندے نے اے بیت اللہ چھڑن نو تے جی نہیں کردہ اے بیت اللہ چھڑنو تے جی نہیں کردہ پر اتھو دے رہن والے نہیں رہن دیں دے. آقا علیہ السلام زاروں کے دار رون لگ گئے میرے ویر میرے برادر اور کسے بڑی پیاری گل کی دیئے اللہ بابا جی سمسام جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں دی برخا برسا فرمان دے نے آقا علیہ السلام انج کر کے نکلن لگے تے آقا علیہ السلام کی اندے نے اے بیت اللہ چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی باندھا نیک آوازاں میں اللہ دے اگے گرداں عجز نیازاں میں پر چنگی اولاد نہیں تیرے خمیر دی جو کہ وسیندی ڈٹھی جگان دے پیر دی رو رو پہ ویکھن نالے ہنجو نے کیریاں رو پہ ویکھن نالے ہنجو نے کیریاں اللہ نے چک لیاں رزق دیاں ٹیریاں کرسان میں پھر زیارت تیریاں اللہ نو معلوم ہے سی بات تقدیر دی جو کہ وسیندی ڈٹھی جگان دے پیر دی میرے ویر میرے برادر اے تے امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء ساری کائنات دا سردار جناب محمد رسول اللہ اور خدا دی قسمیں کتے میں نو میرا ابو بکر روندہ نظر آ رہا ہے کتے میرا عمر روندہ نظر آ رہا ہے کتے میں نو ذوالنورین روندہ نظر آ رہا ہے کتے علی حیدر قرار روندہ نظر آ رہا ہے کتے عبداللہ بن عمر کیا لو رضی اللہ تعالی عنہ او میاں اے روندے نظر آ رہے نے خدا دی قسم رب گلو ڈر کے خشیت الہی دی وجہ نال جاؤ تاریخ پڑھ کے ویکھو جناب عبداللہ بن عمر رو رو کے اپنی بنائی ختم کر لئی دینے اینا روندے نے رو رو کے اکھان دی بنائی اور کتے عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ انج کر بیٹھے نے تے میاں روئی جا رہے
رہے نے روئی جا رہے نے تے بیوی نے ویکھیا جدوں تے بیوی ویکھ کے تے رون لگ جاندی ہے تے جناب عبداللہ آندے نے رضی اللہ تعالیٰ آندے نے نی کرما والی ہے تو کیوں رون لگ گئی ہے تے آندی ہے وے عبداللہ میں تانوں روندا ویکھیا تے تاں رون لگ گئی ہے تے میرے عبداللہ نے جیڑا جواب دیتا ہے خدا دی قسم کلیجیاں نو چیر دین والا آندے نے نی کرما والی ہے میں تے اس واسطے رویا کہ کل او پل سرات تو سب نے گزرنا ہے تھلے جہنم ہے اتے پل سرات ہے اور وار نالو بریکے تے تلوار نالو تیزے تے سب نے اتھو گزرنا ہے میں تے انہوں یاد کر کے روئی جانا ہے پتہ نہیں اتھو گزر ہوئے گا کہ نہیں پتہ نہیں نجات مل سکے گی کہ نہیں میرے ویر میرے برادر اصلاح دا پیغام ہے اور خیر خائی دا پیغام لے کے آیا اپنے پروگرامہ دے اندر اپنی کانفرنساں دے اندر کدی رون والی شکل ہی بنا لیا کر اور کدی رب دے سامنے گڑ گڑا پیا کر کدی سر سجدے اندر رکھ کے تے رب کو لو ڈر کے روئی پیا کر اذا تتلا علیہم آیات الرحمن خر سجدا وابقیا یار زندہ صحبت باقی ہے الفاظ سے میں اتفاق کرنا دعا کرنا پھر رب نے کدی موقع دیتا تو انشاءاللہ تفصیلاً انشاءاللہ گفتگو کرانگے اللہ کو دعا ہے اللہ میری حاضری اور تہاڈی تمام دی تشریف آوری اور اس موقع تے میں ایک ضروری سمجھنا اور جماعت دا ادنا کارکن ہون دے ناتے دے نال میں پیغام دینا چاہنا 8 اور 9 مارچ نو لاہور دے اندر اہل حدیث کانفرنس جیڑی ہے مرکزی جمعیت اہل حدیث اور پروفیسر علامہ ساجد میر صاحب نے جیڑی منعقد کی تھی ہے کیپیٹل سٹی دے اندر کالا شاہ کا کو اتھے انشاءاللہ پہنچو گے اور گج کے بولو پہنچو گے نا انشاءاللہ اور جماعت دے علماء جید علماء میری جماعت دے بڑے بڑے شیوخ جیڑے نے اور انشاءاللہ بیرون ملک تو بڑے بڑے جماعت دے بڑے بڑے علماء تشریف لے آ رہے نے تے ساڈا بھی حق بند ہے اور خصوصاً امام کعبہ وہ بھی تشریف لے آ رہے نے سارے ساتھی قافلیاں دی شکل دے اندر اور جماعت دی بیداری دا ثبوت دے دیا ہویا وابستگی دا ثبوت دے دیا ہویا سب نے انشاءاللہ اتھے پہنچنا ہے توحید دے پروانے انشاءاللہ توحید دے پروانیاں دا اجتماع ہوئے گا اللہ منو تینو قرآن و حدیث دے قائم تے دائم رکھے جی 30 مارچ دا انشاءاللہ خطبہ جمعہ اگر رب نے زندگی رکھی تو اے فقیر انشاءاللہ اسے ہی مسجد اندر پڑھائے گا صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین